انشاءاللہ الرحمن مرکزی جمعیت اہل حدیث کی ایک یونٹ کی چھوٹی سی یہ مسجد انشاءاللہ الرحمن سالانہ کانفرنس اللہ کے فضل و کرم سے اور مالک کی خاص مہربانی اور کرم نوازی سے اور آپ دوست و احباب کے پیار محبت عقیدت سے انشاءاللہ ہر سال بحمد اللہ تعالی اس کا انعقاد کیا جائے گا انشاءاللہ۔ اونچی آنکھو انشاءاللہ۔ کانفرنس ہونی چاہیے اونچی آنکھو۔ یہ کانفرنس کروانے کا صرف ایک ہی مقصد ہوا کرتا ہے کہ مالک کائنات کی ذات ہم پہ راضی ہو جائے اور دین اسلام کی باتیں لوگوں تک اسی طرح پہنچائی جائیں جس طرح محدثین سلف صالحین اور ائمہ محدثین لوگوں کے سامنے دین کی باتیں پہنچایا کرتے تھے، سمجھایا کرتے تھے۔ تو اب میں بلا تاخیر بلا تمہید جس ہستی و شخصیت کو دعوت دینا چاہتا ہوں وہ کسی تعارف کی محتاج نہیں ہے۔ میری مراد محبوب عوام، وکیل صحابہ و اہل بیت، خطیب اسلام، مجاہد اسلام، خطیب پاکستان حضرت مولانا حافظ محمد عثمان شاکر صاحب حفظہ اللہ تعالی، میں ان سے مؤدبانہ درخواست کروں گا تشریف لائیں اور اپنے خیالات کا اظہار فرمائے۔ نعرہ تکبیر، زور لا کے یار، ہاتھوں کو بلند کر کے نعرہ تکبیر، شان مصطفیٰ، رہبر و رہنما۔ تشریف لاتے ہیں حضرت مولانا حافظ محمد عثمان شاکر صاحب۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم یکن له شریک فی الملک ولم یکن له ولی من الذل وکبرہ تکبیرا۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ اللہ اللہ ربی لا اشرک به شیئا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم
فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا آسماں بولا مجھ پہ کیسے تارے ہیں، آسماں بولا مجھ پہ کیسے تارے ہیں، زمین بولی مجھ پہ صحابہ پیارے ہیں۔ آسماں بولا مجھ پہ عرش نگینا ہے، زمین بولی مجھ پہ بھی مکہ اور مدینہ ہے۔ آسماں بولا مجھ سے ابر رحمت برستا ہے۔ ہر بندے نو سمجھ نہیں ہونی، ذرا توجہ کرنی پڑنی ہے پوری طرح، ساؤنڈ والے نو بھی انہیں کیا سی ہاتھ کار ال دل یار ول، ہاتھ اوتھے تے اکھ میرے ول، ذرا تھوڑی جی محبت زیادہ نہیں۔ آسماں بولا حضرت حقانی صاحب، آسماں بولا مجھ سے ابر رحمت برستا ہے، زمین بولی تو تے تربت محمد کو ترستا ہے صلی اللہ علیہ وسلم۔ تربت سمجھ لگی کوئی نہ؟ تربت کنو آندے نے؟ مٹی نو۔ اے اسمانہ تو تے سونے نبی دیاں تلیاں نو جڑی مٹی لگی ہے تو تے اونا نو ترسنا ہے تے ناز کیتا ہے اپنے آپ تے اللہ سانو سارے آنو اہل ایمان دی صف اندر شامل فرما۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری، یہ تیرا دھیان ہو دیا لے رہا تو میں تینوں اشارہ بھی نہیں کر سکنا تے سیٹنگ بھی نہیں ہو سکنی۔ اللہ اکبر، کیونکہ میں 4-5 باری اشارہ کیتا ہے تانوں، لیکن تسی دھیان تھلے کیتا ہے۔ جدو دھیان اتے ہوئے تے گل بن جاندی، جو دھیان چوکھا تھلے ہوئے تے ٹھڈا بھی لگ سکتا ہے۔ اللہ تانوں مینوں سارے نو دنیا آخرت دیا ٹھڈیاں تو بچا لے، سب نو کہو یار آمین۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف ایک اللہ واسطے، جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشا ہے۔ درود و سلام اس ہستی مقدس دے، میرا مالک میرا اللہ میرا داتا، میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالوں زیادہ، پانی دے قطرات نالوں زیادہ، درختان دے پتیاں نالوں زیادہ، انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے محبوب پیغمبر تے درود و سلام پہنچائے۔ صاحبوں ساتھیوں مسلمان بھائیوں، میں دیکھ رہا اسٹیج تے ماشاءاللہ ایک نہیں دو نہیں ایک تو بڑھ کے، اور ایسیاں کلیاں ایسے پھول ایسا گلدستہ ایسا گلشن کھلے آئے کہ جے میں سجے ویکھا تے ماشاءاللہ، جے میں کھبے ویکھا تے الحمدللہ، جے سامنے ویکھا تے سبحان اللہ۔ میرے بھائیوں بزرگوں عزیز دوستو، رب دا قرآن الف تو لے کے والناس تک پڑھیے، جدو قرآن دی تلاوت کران گے قرآن اندر تذکرہ میرے پیغمبر دا ہی نہیں بلکہ میرے پیغمبر دے صحابہ، صرف صحابہ نہیں، میرے پیغمبر دے جانثار فداکاراں دا ہی نہیں بلکہ میرے پیغمبر دا سفر معراج والا، زمین والا، آسمان والا، جزاک اللہ بھی اللہ تینوں
जे ब्याह होया तो ठीक है, जे नहीं तो अल्लाह तेरा ब्याह करे। या अल्लाह जेड़े जेड़े इत्थे एवें दे ने ना, एवें दी आमीन वाले अल्लाह सब दा कर दे। बस मैं थोड़ी जी बात बरीक करके उच्ची कर दो बस, और कोई गल नहीं। असल मैंने थोड़ा जिहा इहनूं भी जद्दे नूं मेरे वाल मोड़, जद्दे नूं मक्के वाल मोड़ थोड़ा जिहा। इधर मदीना बैठा वेखे ना अब्दुल हक हकानी साहब माशाअल्लाह, अज मक्का ते मदीना जुड़िया। या अल्लाह ये जिहड़ा जद्दा है दी खैर फरमा, या अल्लाह इसराइल दा बेड़ा गर्क फरमा। अल्लाह सोनिया इंज दा बर्बाद कर इसराइल नूं के निशाने इबरत बना दे। हौली हौली क्या जो उच्ची कहो आमीन। हजरत बस हाथ चुक के ना मैं थोड़ा जा उच्ची कर दो, मैं थोड़ी जी एक पॉइंट उच्ची बात कर दो, जिथों मैक लग्या उथों करो। मेरे भाइयों बुजुर्गों अजीज दोस्तों, कुरान दे अंदर मेरे पैगंबर दियां अदामा दा तस्करा सिर्फ अदामा दा नहीं, बल्कि मैं इंज कहांगा कि मेरे पैगंबर दी आ उम्मत, कहो जरा सुभान अल्लाह, इस उम्मत का भी तस्करा रब ने कुरान अंदर कर दिता। कहो जरा सुभान अल्लाह। और मेरा नबी, मेरा पैगंबर सुभान अल्लाह ऐसा नबी कि आए नहीं, इज्जत अजमत दियां गल्लां रब ने पहले तो शुरू कर दित्तियां। आओ मैं कुरान की तिलावत करा, चंद गुजारिशात करके एक दो बात करा उन्हां दी जेड़े लड़ लगे किदे जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे नबी दे सहाबा, मेरे नबी दे जानिसार, मेरे पैगंबर दे फिदाकार। और मैं इंज कहांगा कि लोगों जिदे लड़ लगे ने ओदे जिहा इमाम ते रहबर दुनिया दी किसे अख ने वेखिया नहीं ते अल्लाह ने कलिया नहीं। कारी अब्दुल गफ्फार साहब, जे तुसी ना बोलो, जे तुसी भी सिर हिला के कहो कि हाँ जी ये गल माड़ी है, क्यों पिछे इस इमाम दे मेरा दिल जरा थोड़ा थोड़ा आसरा हो जाए और इस आसरे दे अंदर कुरान दी तिलावत हो जाए। मैं अगे हजरत अब्दुल हक हकानी साहब नूं कह रहा सा, हकानी साहब इत्थे एक शैख मान नहीं ते इत्थे शैख हैन आए ने, इत्थे एक शैख मान नहीं, इत्थे ते शैखैना दी लड़ी लगी है। फिर एक शैख नहीं कई शैखैन माशाअल्लाह जुड़े हुए ने। अल्लाह इन्हां सारियां दी अपनी रहमत नाल नुसरत फरमा। यार उची आमीन कह दो। अजीजान ईमान आ मेरे आ मुसलमान वीरा, रब दे नबी जग दे नबी मेरे पाक पैगंबर अलैहि सलाम, मेरे आका दे कल्बे अतहर ते रब दा कुरान आया, परवरदिगार आलम ने ऐलान फरमाया और कुरान दी आयत की तिलावत करके आगाज कराओ। आ मेरे अकीरा एक कौन आया अज दुनिया अंदर ते होइया गली गली रुसनाइया, आजम लाल हलीमा लै गई हथ मलतियां रह गई दाइयां। आ मेरे अकीरा मेरे पैगंबर दी आमद, मेरे पैगंबर दी विलादत बाशहादत, ना महीना रबीउल अव्वल दा, ना दिन सोमवार दा। आ मेरे अकीरा इंज कवांगा ना 12 रबीउल अव्वल ना 9 रबीउल अव्वल। आ मेरे अकीरा मेरे पैगंबर दी आमद तो कबल अल्लाह इस तरह ऐलान फरमाया, वा इज़ अख़ज़ल्लाहु मीसा कन्नबी। मेरे अकीरा कुरान दी तिलावत कराओ। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी विलादत बाशहादत तो पहला हजरत अब्दुल हक हकानी मुनाज़िर इस्लाम ने, मेरे अकीरा खतीब नुक्तादार ने, हकीकत बातिन मुहक्किक आलम दीन, मेरे अकीरा मैं इन्नती नजर ऐसा जुमला करने वाला कि ओ लोगों दुनिया के अंदर आया आउन वाला आया, इदी विलादत बाशहादत
ولادت تو آغاز ہویا فلا تاریخ فلا علاقہ فلا شہر تے اندر ایدی آمد فلا یونیورسٹی تے اندر پڑھے آؤ فلا کالج تے اندر گئے آؤ فلا جگہ تے نے قرآن دی تعلیم حاصل کی تھی اور فلا جگہ تے ایدی آمد فلا جگہ تے پہنچ ہویا آغاز ولادت تو ہویا اختتام وفات تے ہویا او دی عظمت تو صدقے قربان جاواں جیڑا آیا نہیں ولادت وا شہادت نہیں بلکہ رب العالمین نے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ میرے پاک پیغمبر علیہ السلام دی ولادت با شہادت تو پہلا میرے اللہ نے آکھیا اور انہاں نو جمع کیتا حضرت قاری صاحب ناگروی صاحب قرآن دی تلاوت صرف نبیاں نو جمع کیتا اور میں کہا کرنا ایتھے کون آئے نے اللہ دے لاڈلے آئے نے اللہ دے برگزیدہ پیغمبر رسول آئے نے اللہ دے قرآن دی تلاوت کر دیا میرے عقیدہ کون آئے نے تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات میرے عقیدہ ایک کون نے اللہ کے رسولان دا تذکرہ اللہ کے نبیان دا تذکرہ میرے عقیدہ ایک نہیں دو نہیں بلکہ بعض نو بعض دے فضیلتاں دیتیاں میرے مالک نے میرے عقیدہ منو کہہ لین دے علی 1,24,000 وچوں میرے نبی دا شان کو جو ہو رہی ہے ملی موسیٰ تورات انجیل عیسیٰ پرشان قرآن کو جو ہو رہی ہے موسیٰ کے آتو ہے طور ہے پر اوپر پلکاں تو جانا کو جو ہو رہی ہے میرے عقیدہ آئے نہیں اللہ نے آکھیا نبیو میرے نال وعدہ کر لو آکھیا آدم آ جاؤ اللہ میں حاضر فرمایا میرے نو آ جاؤ اللہ میں بھی حاضر آؤ آکھیا ابراہیم آ جاؤ اللہ میں حاضر فرمایا میرا پیغمبر آ جائے ثم جاءکم رسول ثم جاءکم رسول تے جدو میں پہنچیا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ جدو میں اے آیت پڑھی ثم جاءکم رسول قاری شفیق صاحب جدو میں ایتھے پہنچیا اللہ دی قسم میرے دل اندر خیال آیا میں آکھیا شاہا میرے مولا میرے داتا ایتھے تے ہر کوئی سوچ دا ہوئے گا او جڑے تیرے رسول نے جنہاں نو اپنا رسول آکھے دل اندر خیال آمدہ ہوئے گا آیا ہوئے گا کہ شاید میں ہوما یا کوئی اور کہے گا آسمان تو آواز آندی ہے انج ہونا ہی نہیں او دی وجہ آدم صفی اللہ ہے ایک باری کہو ذرا سبحان اللہ عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا پروردگار عالم نے اعلان فرمایا ثم جاءکم رسول میرے عقیدہ حضرت آدم علیہ السلام اس دنیا تے آئے نے فرمایا میں اللہ فیصلہ کر دیتا ایک کوئی آئے گا سب تو بعد اندر آئے گا آخر تے آئے گا اور ایدے تو بعد آنا کوئی نہیں میرے عقیدہ او کون آئے گا جدے بارے قرآن آکھیا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ ولکن
شاکر رسول اللہ وخاتم النبیین۔ عامر عطیرہ ایک کون ہے جدے بارے میں اظہار کرنا چاہنا ہوں؟ عامر عطیرہ آیا نہیں، میرا اللہ اعلان کردہ جا رہا ہے۔ عامر عطیرہ نہ ربیع الاول، نہ دن سوموار دا، نہ سیدہ آمینہ، نہ حضرت عبداللہ، نہ مکہ شہر۔ عامر عطیرہ او دیاں عظمتاں، او دیاں ساناتیاں گلاں میرا رحمان کردہ جا رہا ہے۔ عامر عطیرہ الفاظ تے غور کرنا، ابتدائی الفاظ جڑے نے عامر عطیرہ بیٹھا میرے شیخ انتہائی قابل ست احترام عامر عطیرہ اللہ دا ولی او مرد قلندر مرد مجاہد قاری عبدالرحیم زاہد رحمہ اللہ میرے بڑے لاڈلے شہزادے بھائی انہاں تے برخوردار صاحبزادہ عالمگیر تشریف فرما مینوں خوشیاں ہوئیاں اج میرے دل اندر خیال آیا اللہ نے صدقہ قبول کیتا اے صدقہ جاری اے اولاد ایسا صدقہ ایسا جناب اے سلسلہ عزت عظمت واسطے کافی عامر عطیرہ مولانا برک توحیدی حافظہ اللہ تعالی اپنی زندگی کے اندر ویکھے آؤ عامر عطیرہ اے میوہ اے نہ میوے کے اندر ایک پھل دی بات کراؤ عامر عطیرہ محبت دے نال کراؤ عقیدت دے نال کر لواؤ اور لوگوں جدوں میں قرآن پڑھے آؤ رب دے قرآن نے آکھے آؤ ایسا نبی وا قرآن تیری عظمت تو صدقے جاواؤ ایوہ النبی عامر عطیرہ قرآن دی تلاوت حضرت حقانی صاحب میرے شہزادے میرے پیارے بھائی جانتے ویرو ذرا محبت دینا توجہ صرف میری طرف رہنی چاہیے آج میرا دل کردہ میں قرآن دی تلاوت کراؤ اور قرآن سنا جاؤ اس ٹھولن دے اندر جتھے میرا بھائی اسلم کدی کلاؤ آج افضل خان نہیں بلکہ میں دیکھے میرے پیغمبر دے غلام آئے نے عامر عطیرہ ایک کون آئے نے یہ رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے غلامات دے غلامات دے غلام آئے نے عامر عطیرہ اج رونقا اج بہارا منو او دن یاد نے عامر عطیرہ جدو تنہائی ہویا کر دی اور ایویں چھوٹا جیا ایریا اور اے جناب جڑا سامنے والا اے گزرن والا بازار اے تمہیں چھوٹا تے نیواں اے مقام ہونا عامر عطیرہ اج رب دا فضل ہے اللہ مزید فضل فرما دے عامر عطیرہ میرے پیغمبر کون نے یا ایوہ النبی محبت نال ایک باری سارے کہو ہاں سبحان اللہ میں اوتھے ہن نہیں جانا او جانیاں منڈی میتلا چوک ادھر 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 تے جانا ہی نہیں نہ ہن پکی کچی کیتی ہے بہرحال جتھے حقانی صاحب انج کر دے نے میں دوڑ لا دینا جتھے انج کر دے نے میں بہ جانا جتھے قاری صاحب مینوں آندے نا ٹر میں ٹر پینا جتھے آکھنا چاہ چھڑ دے میں چھڑ دینا وا اے میری محبت ہے انہاں نال اللہ اپنی رحمت نال ساڈی ساریاں دی مدد فرما دے اچھی یار آمین کہو عزیزان ایمان میرے مسلمان ویران رب دا قرآن پروردگار عالم اعلان فرمایا تے کی آکھیا یا ایوہ النبی حضرت فردوسی صاحب آجڑا جناب گورسی صاحب آجڑا ڈبانو مزید اگے کر دیتا جائے یہ دروازہ ذرا خالی چھوڑ دیتا جائے تاکہ میں قرآن دی آیات زیادہ تو زیادہ سنا سکا اور ساؤنڈ سسٹم والا بھائی انہوں کمانگا اسے جگہ تے چھوڑ دیتا جائے ان کچھ نہ کیتا جائے میرے عطیرہ قرآن پڑھے آؤ میرے رب نے آکھے یا سونے آؤ میں اعلان کر رہے آؤ یا ایوہ النبی اے میرے نبی میرے عطیرہ نبی کون ہے جدہ عہد لے آگے آؤ میرے پیغمبر آئے کوئی نہ ولادت با شہادت تو پہلاؤ میرے پیغمبر دیا عظمت آؤ سانا دا تذکرہ رب نے کیتا آکھے یا سونے آؤ میں اعلان کر رہے آؤ
ارسلناکا انا ارسلناکا. حضرت جناب عالمگیر صاحب میری دعوت عالمگیر اس واسطے ادھر نہیں، آج توجہ صرف میری طرف رہے. علماء کرام شیخ خیر محبت کا اظہار کرنا چاہنا ہوں. میرے تیرا نبیاں نو آکھے آؤ میرا پیغمبر آ جائے. اللہ کون رسول آئے گا؟ تیرا آدم آئے گا، تیرا نوح آئے گا، ابراہیم آئے گا. فرمایا نہیں نہیں، ثم جاءکم رسول، میرا آخری نبی آئے گا. حضرت مولانا عبد الباسط صاحب میرا خیال ہے میرے تو پہلا خطاب کر رہے سر. حضرت مولانا عبد الباسط صاحب غالباً میرے اپیرا اونا دی بات دی تائید کر دے آؤ اور اونا دے الفاظ دے بارے کہہ دے آؤ. آکھے یا سونے آؤ جیڑا آئے گا وہ کلمہ پڑھائے گا، دنیا نو کہے گا پڑھ لو لا الہ. میرے اپیرا کلمہ پڑھائے گا، آکھے گا کلمہ پڑھ لو میرا، آگے کہے گا آدم صفی اللہ. کلمہ پڑھائے گا کہے گا لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ. کلمہ پڑھائے گا کہے گا لا الہ الا اللہ نوح نجی اللہ. فرمایا جڑا آئے گا کلمہ پڑھائے گا لا الہ الا اللہ تو بعد نبی اللہ کلیم اللہ روح اللہ یہ کلمہ پڑھائے گا. فرمایا آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ تک آن والا ہر نبی رسول آئے گا. میرے تیرا رسول کیڑے نے؟ رب دا قرآن کہہ رہے ہیں وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَاهَا إِبْرَاهِيمَ عَلَىٰ قَوْمِ نَرْفَعُ دَرَجَاتٍ مَّن نَّشَاءُ إِنَّ رَبَّكَ حَكِيمٌ عَلِيمٌ. پھر کہہ دو وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِن قَبْلُ وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَى وَهَارُونَ. میرے اپیرا رسولان دا تذکرہ اللہ انجوی کیتا فَاصْبِرْ كَمَا صَبَرَ أُولُو الْعَزْمِ مِنَ الرُّسُلِ. میرے اپیرا جدوں میں قرآن پڑھے آؤ میں آکھیا میرے اللہ ثُمَّ جَاءَکُمْ رسول، تیرا رسول آوے انہا تو کیڑا ہوئے گا. فرمایا اے آئے گا ادھے آن تے اعلان ہو جائے گا. اعلان کی ہوئے گا اس تو پہلا کلمہ پڑھان والے آؤ نبی اللہ کلیم اللہ خلیل اللہ. جدو میرا پیغمبر آئے گا میرا رسول آئے گا وہ اعلان ہو جائے گا محمد الرسول اللہ. ناظر اسلام محمد الرسول اللہ ادو رسالت دا جملہ نال فٹ ہو جائے گا. دائی ختم نبوت اور داعیان ختم نبوت اللہ انہوں سلامت رکھے. ذرا سارے آمین کہہ دو. اللہ سانو ختم نبوت دی چوکھٹ دا چوکیدار بنا دے. ذرا اچھی آمین کہو نا، پھر محبت نہ ذرا کہو نا. پھر میں کیوں نہ کہا ایک کون آیا جیتے آیا بہارا. ربیع الاول دا مطلب سادہ دے لفظاں دے اندر ربیع دا مطلب بہار ہے، اول دا مطلب پہلی بہار. تے پھر میں اظہار کر دیا ایک کون آیا جیتے آیا بہارا مسکرا پیا. ایک کون آیا جیتے آیا بہارا
مسکرا پیا. توجہ میرے حل کرو، انج نہ کرو. اگر بھائی اسلم آیا تے کوئی گل نہیں، اسلم آیا حضرت عبدالحق حقانی آئے نے. اے علماء خطباء واعظین مقررین آج اینا وال نہیں. ذرا توجہ میرے حل کرنا. اے کون آیا جی دے آیا بہاراں. بولے نہیں بہاراں، سارے بولو ذرا آواز آ جائے بہاراں. میں کہنا محبت دا اظہار ہو جائے. گھوڑے چھڑ کے ذرا کہہ دے ہو اے کون آیا جی دے آیا بہاراں. ماشاءاللہ ماشاءاللہ میرے بزرگ ماشاءاللہ بولے. اور لوگوے بابا جی بولے سمجھے آؤ. یہ سارا مجمع بول پہ آؤ. آفی ڈر دے پدیسی بول دے کوئی نہیں. اے کون آیا جی دے آیا بہاراں. مسکرا پیا کھڑے نے پھول تے کلیاں ہزاراں. مسکرا پیا اے کون آیا جی دے آیا بہاراں. فتوا دینا جو اچھی بولو. میں وینا نا کہ چہرے ویکھ رہا مینوں پتہ لگ رہا کون کیڑی کمپنی دا کیڑی فیکٹری دا کدھروں کیڑا مینوں سمجھ آ رہا. تے جڑے بول دے نے مینوں سمجھ آوندی ہے کدھروں تے کیڑے. جڑے نہیں بول دے انہاں دی بھی سمجھ آوندی. جڑے انج کر کے ویندے نے انہاں دی بھی آوندی ہے. جڑے مسکرا کے ویندے نے انہاں دی بھی آوندی ہے. یا اللہ انہاں سارے نو اپنی رحمت نال مسکراندے چہرے عطا کر دے. یقین کرو اللہ دی قسم اٹھا کے آنا میں سچ بول رہا. مولانا منظور صاحب ہونے نے تھوڑی دیر تک آ جانے نے انشاءاللہ. وہ تے کل دی نال اٹیچ ہوئے نے ویلڈ ہوئے نے کل دی. تے انہاں آ جانا ہے تساں انہاں نال ویکھ کے کی کرنا ہے مسکرا. تانوں غصہ گلا شکوا اعتراض بڑے لالا لڑا تے شابا شابا تے بو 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 بو. رانا محسن شہزاد صاحب اللہ دی قسم جو سامنے ہوندا نا مولی منظور تے او انج ہی کردا بندہ آندا لے وی میں گیا. ایویں تھوڑی جی مسکراہٹ مولانا دی بندے دا غصہ ٹھیر ہو جاندا. انجی میں کہنا یہ بڑی وڈی گل ہے جے کسی ال مسکرا کے ویکھنا. مسکرا کے ویکھنا. بیمار آدمی لک ٹوٹا ہے ہائے ہائے کردا جاندا ہے ہسپتال پہنچدا ہے تے اوتھے میٹھیاں میٹھیاں بولیاں سنن نوں ملدیاں نے. یہ ٹیٹ ہو جاندا خیر صلی حالی میں ہاں حالی میں ہاں. یہ دی وجہ کی ہے کہ ڈاکٹر دی تربیت ہے کہ ڈاکٹر نے کی کرنا ہے میٹھے بول بولنے نے. میٹھے بول یہ کتھوں ملے نے میٹھے بول؟ مکی مدنی سرکار تو ملے. پھر کہہ ذرا سبحان اللہ. اے کون آیا جی دے آیا بہاراں. مسکرا بارلا محلہ بھی ذرا بولے محبت دا اظہار کرو. میں اللہ دا واسطہ دے کے کہنا مسلمانوں ذرا محبت نہ بولیے. اے کون آیا جی دے آیا بہاراں. مسکرا پیا کھڑے نے پھول تے کلیاں ہزاراں. مسکرا پیا بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی. بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی. حلیمہ نے جدوں پڑھیا مہاراں. حلیمہ نے جدوں پڑھیا مہاراں. مسکرا پیا اے کون آیا جی دے آیا بہاراں. مسکرا پیا کھڑے سن منتظر سارے نبی مسجد اقصی وچ. تو کہنا دم بدم پڑھو درود حضرت بھی ہیں تے مصلی تے آپ اتھے نبی موجود نے. اللہ کے جبریل جی آکھا اللہ جی فرمایا میرے نبی نو اگے کھڑا کر دے
تاکہ پتہ لگ جائے کون آیا جی دے آیا بہاراں مسکرا پئیاں کھڑے نے منتظر سارے نبی مسجد اقصی وچ امام الانبیاء آئے امام الانبیاء آئے قطاراں مسکرا پئیاں حقیقت بات ہے میرا نبی آیا بعد اندر آیا بعد اندر ثم جاءکم رسول اس تو پہلا کسے کلمے نہ لفظ رسول اللہ جوڑا نہیں دیتا کسے دسے نہیں میں رسول کی آکھیا ہے کہ نبی اللہ کلیم اللہ خلیل اللہ باتاں لمبیاں نہ ہو جان آؤ ذرا دوسرے پاسے ہن چلیے کہ اللہ دے نبی محمد جنو جنو درود نظر اچھی پڑھو میرا ویر عبداللہ توڑے ال کیمرہ کر لیا جے یاسین کیسٹ ہاؤس اینڈ سی ڈی سینٹر اے جناب یوٹیوب چینل بھی انہاں بنا لے نے تو انہوں پتہ نہیں کتھے کتھے نے کال دینا وچو وچ ذرا اچھی کہو صلی اللہ ہو اچھی درود پڑھو محمد عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا آ میرے اپیرا میرے پیغمبر دیاں عظمتہ ساناو آ میرے اپیرا جدوں میں قرآن پڑھے آؤ رب دے قرآن نے کی آکھے آؤ اللہ دے قرآن دی تلاوت کر دے آؤ پروردگار عالم نے آکھے آؤ اللہ دا آوازہ تے صدا آئیے یا ایوہ النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین میرے آخرہ قرآن نے دسے آؤ اللہ تے نبی دی ازواج دا تذکر آؤ بیٹیاں دا تذکر آؤ امت دیاں بیٹیاں عورتاں دا تذکر آؤ میرے آخرہ ایتھے ہی بس نہیں جدو میں قرآن پڑھے آؤ رب دے قرآن نے آکھے آؤ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت میرے آخرہ انج سمجھ لگ میرے پیغمبر دیاں عظمتاں میرے پیغمبر دیاں شاناں الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل میرے آقا جدوں میں قرآن پڑھے آؤ پروردگار عالم اعلان فرمایا آکھے یا سونے آؤ جڑا تیرا شہر ہوئے گا جڑا تینوں میں شہر عطا کر دیاں گا ان اول بیت وسع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین سونے جدو تیرے شہر مدینے دیواری آئے گی ادو بھی میں قسمہ اٹھا کے اعلان کر دیاں گا او دی وجہ کی سونے جڑا تیرے نال جڑ دا گیا جڑا تیرے سنگ رل دا گیا جڑا تیرے نال لگ دا گیا جدی نسبت تیرے نال ہو گئی سونے او دیاں عظمتاں بہت زیادہ جدی نسبت تیرے نال ہو گئی او دیاں شاناں بہت زیادہ میرے آقا کس طرح اعلان کراؤ سینے آئے میں حضرت آدم علیہ السلام دا سینہ میرے آقا حضرت نوح علیہ السلام دا سینہ حضرت ابراہیم خلیل دا سینہ حضرت اسماعیل علیہ السلام دا سینہ حضرت موسیٰ علیہ السلام دا سینہ رب دے کلیم آکھے آؤ ربی شرح لی صدری اور جدو میرے پیغمبر دیاں باریاں آئیاں
حبیب خدا دی واریاں احمد مجتبی دی واریاں والی بطحا دی واریاں اور لوگوں جدوں والضحیٰ دے چہرے والا واللیل دیاں کالیاں زلفاں والا جدوں اے دی واریاں آئیاں عرش تو آواز آئیے سونے آؤ اللہ گل کیے فرمایا علم نشرح لک صدرک پھر کہو ایک دفعہ محبت نال کہو میں تو ترجمہ کرن لگا جے ہائے ہائے ماشاءاللہ حقانی صاحب قوم جاگ رہی ہے اور بڑے عرصے بعد میں اپنی قوم نو جاگ دیاں ویکھیا ہے نہیں تے مینوں غصہ ہی چڑھدا رہندا نہ سبحان اللہ نہ ماشاءاللہ نہ الحمدللہ نہ انا للہ کچھ بھی نہیں پڑھ دے بس انج ہی بیٹھے ہوندے نے جویں دم کروان آئے ہوندے تکبیر نعرہ تکبیر شان صحابہ حضرت مولانا عثمان شاکر صاحب سرکار نال حقانی صاحب تو انہوں سمجھ آئیے پر ستی قوم نال واہ پہ گیا سرکار نال پیارے اللہ دی قسم میری ایک کوئی سرکار جے جدا کلمہ پڑھیا میری سرکار ہووے جدا دامن پکڑیا میری سرکار ہووے جدے تے اللہ نے کل کے نبوت و رسالت دے دروازے بند کیتے میری سرکار ہوئے سرکار نال سارے نہیں بولے جنہ جنہ نو پیارے اللہ جڑا ایتھے بولے انہوں مکی مدنی سرکار دے ہتھوں آب کوثر نصیب فرما دیں سرکار نال یہ تو انہوں نہیں پتا میں کیوں چمیا انہوں ہر ایک دی انہوں نے کہا کسے دی لگی کون جاندہ مینوں پتا میں کیوں چمیا اللہ حقانی صاحب دے تو جو ہی ملے اللہ قبول ہے اللہ سانو منظور ہے اللہ اس بندے نو تو دین واسطے منظور کر لے دین واسطے پسند کر لے اللہ دین واسطے قبول کر یار سارے اچھی آمین کہو سرکار نال پیارے سرکار نال پیارے نبیاں چوشان وکھرا رب نے بنایا یارے سرکار نال پیارے سرکار نال پیارے سو گئے نصیب دائیاں ویکھن نبی نہ آئیاں سو گئے نصیب دائیاں ویکھن نبی نہ آئیاں بختاں والی حلیمہ جس کی تیاں کمائیاں ایسا حسین مکھڑا دیکھے او بار بارے سرکار نال میں کہنا ذرا محبت کر لو سرکار نال پھر بولو سرکار نال جدا کوئی نہ ہو ویسانی انہوں آنکھ دے لسانی جدا کوئی نہ ہو ویسانی انہوں آنکھ دے لسانی دنیا نبی دی شاکر ایویں تنی دیوانی یقین جانو یقین کرو کہ میری سرکار نے خود آکھیا میرے نبی نے خود آکھیا کہ میں اس پتھر نو اودوں دا جاننا وا جدوں میں نبوت و رسالت دا اعلان نہیں سی کیتا تے اے پتھر مینوں چک چک کے سلام کردا سی میں لنگ جانا تے درختاں نے جھک جھک کے مینوں سلام کرنا اے جے میرا پیر محمد اور میں کہنا وا توجہ کر کے من لے
جدا کلمہ پڑھی دا او دے آکھے لگی دا تے جدا کلمہ پڑھی دا او دے پچھے پچھے چلی دا کوئی ہور رستہ تے دروازہ نہیں لبی دا اللہ انہاں سارے انہوں سرکار مدینہ دا تابعدار اچھی کہو سرکار نال پیارے سرکار نال پیار جدا کوئی نہ ہو بے ثانی انہوں آنکھ دے لسانی دنیا نبی دی شاکر ایویں تنی دیوانی لکڑی کھجور والی او دے غم چ بے قرارے سرکار نال پیارے سرکار نال اچھی بولو سرکار نال آؤ ہن اگے چلیے تھوڑا جیا کہ میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم دے لڑ لگ گئے تعلق بنیا کہ اے نبی دے گھر والے نے گھر حضرت حقانی صاحب میرے بھائی اپنی جگہ دوست یارانہ سب کچھ اپنی جگہ تے میں انہاں کولوں دینی خدمات بڑیاں لینا کدی کدی تنگ آ جاندے نے اللہ کرے نہ ہون میں ویسے کہہ رہا انہاں للہ تاں پڑھو جے میں دلوں کہندا ہواں تے ماں کہے نا مر جانیا تے اللہ دی قسمیں دلوں نہیں آندی تے میں بھی دلوں نہیں آکھیا کدی کدی میں کہنا یار کہانی صاحب اے جڑا مسئلہ ہے آ جڑی گل ہے ادا ذرا تھوڑا جہا وال دی کھل لائیے ہاں کنی کو لیندی ہے پھر میری رہنمائی کرن گے نہیں عثمان نہیں استاد جی نہیں آپ صاحب نہیں پا جی اے گل انج نہیں انج بہتر ہے اللہ سونیا سانو بہتر تو بہتر دین واسطے سوچن دی توفیق دے دے اللہ میرے ملک پاکستان دی حفاظت فرما یا اللہ میرے ملک نو اندرونی بیرونی خطرات تو محفوظ فرما حالی تک بیس باندھ رہی ہے کدی بیس بند ہو جاندی نا تھوڑی جی تے اللہ نے اور بڑے کرم کرنے سن بہرحال میں راضی ہاں یہ تے اللہ پاک انہوں سلامت رکھے اللہ انہوں جدیوں مکے نو لے جائے یا مدینے نو لے جائے اللہ کہو یار سارے آمین عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا پروردگار عالم اعلان فرمایا تے کی آکھیا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی میرے اپیرا گھر والے آندہ تذکرہ رب نے قرآن اتار دیتا میرے اپیرا میرے پیغمبر آپ شان والے میرے پیغمبر دیا نسبت میرے اپیرا حضرت حلیمہ دنیا دے اندر جانن والا یہ ساری دنیا دے سکالر پی ایچ ڈی مل جائے میرے اپیرا میں سوال کرانگا حضرت عبدالغفار صاحب تو لے کے یہ سارا مجمع آخر آرہ محسن شہزاد کھڑیا والا اتنا تک آ جاوانگا اور مناظر اسلام نو کمانگا کہ جاؤ منو دسو تے صحیح نہ میرے پیغمبر نو لین آئی آؤ یہ دائیاں آئی آؤ انہاں اندروں اور بھی دائیاں انہاں دا نام سے آ جائے ہر کوئی آکھے گا حلیمہ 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 میرے اپیرا بچہ بچہ بولے گا حضرت حلیمہ عظمت شان والی دائیے میں آکھیا وجہ کیے آتا میرے نبی نو لے کے جان والی جس دائی دا نا او حلیمہ میرے پیغمبر نو جنہیں دودھ پلایا او دا نا حلیمہ او دی بیٹی دا نا سیمہ میرے اپیرا اے سیمہ دا ویر اے ساجا پیر تے بدر منیر جدے تے اللہ نے کر دیتی اخیر میرے اپیرا کائنات دے امام میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر دے رب دا قرآن آیا نسبت دے نام نال میرے اپیرا جدو میں وکھے آؤ اے حجر اسود دے سامنے کون آیا انہوں دنیا عمر کہیں گی تے رب دا قرآن کہیں دا میرے مالک نے اعلان فرمایا میرے داتا نے آکھیا عمر تیری رائے زمین تے
جدوں میں ویکھیا قرآن دے الفاظ وال تے قرآن آکھیا من مقام ابراہیم مصلی میرے اپیرا انہاں لفظاں دسے آؤ اس زمین تے بولے آؤ اللہ تائید کر دیتی ہے میرے اپیرا کون عمر اتے مراد نبی اتے داماد علی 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 رضی اللہ تعالی میرے اپیرا حضرت عمر اس طرح سامنے کھڑے ہو گئے حضرت عمر دا ایمان کیسا ایمان ہے میرے اپیرا دنیا جائے کمالی عمر اے پلان ہے اے پلان پہنچی ہوئی سرکار اے پلان دا مثال ہے دنیا ادھر ادھر جاوے میں کہنا او لوگو حضرت عمر بیت اللہ دے اندر اللہ دے گھر اندر حضرت اسود پتھر سامنے آیا لبیک اللہم لبیک دیا صدامہ حضرت عمر جا رہے نے اتھے آ کے قدمانو روکے آؤ بوسا دیں لگے آؤ زبان تو اظہار کیتا اللہ میں تیرا قرآن پڑھاؤ آکھے افا ان آمنو بے مثلی آمن تم بھی فقط اہتدو فرمایا جے قرآن پڑھنا تے میرے عمر دا ایمان میرے عمر دا ذرا بول کدا ایمان ہے عمر دا ایمان توجہ ہے جے توجہ ہے جے تمہیں یارو مبارک ہو کون آیا ہے ایتھے تے اسلم آیا پتہ نہیں کی لے کے آیا کیڑا میسج لے کے آیا تو والا آیا ہے او تاندرے والے ٹریا اللہ دیا بندیا والا کو ٹرے ہی لے آیا 3-4 ساڈے نہیں طالب علماں دے کام آ جاندے او یار انہاں نوں جاج سکھاؤ حضرت تسی غصے نال نہ ویکھو میں تہاڈے نال آئی لو یو فی سبیل اللہ دا دعویٰ کردا ماشاءاللہ اج تے نا کہ میں ایتھے ٹوپی وینا تے با کمال ہے جے میں ادھر وینا تے جمال ہی جمال ہے یا اللہ نے ٹوپیاں والے سارے حافظہ مولویاں نے سلامت رکھے یار اچھی کہو آمین اچھی کہو آمین تمہیں یارو مبارک ہو نہیں سمجھ آئی تمہیں یارو تھوڑی جی آواز اچھی کر دے اللہ تیرا بھلا کرے اللہ تیرا رحمت فرمائے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا وہ آیا ہے وہ آیا ہے وہ آیا ہے تو آنے دو بچھا دو پر کے راہوں پر وہ پہلا سا نہیں لگتا کرو نا شک نگاہوں پر وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا پھر کہو ذرا سبحان اللہ وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے حضرت عمر آئے نے میرے نبی آکھیا عمر عمر اج آکڑ ختم ہوئی ہے حضرت اکانی صاحب مچھا نیویاں نے چکیاں ہوئیاں نے صدقہ جاریہ تہاڈا جدوں ویکھیا عمر محمدی بھی آ گیا ہے 100 بسم اللہ پاویں 200 بسم اللہ آئی جاؤ مرضی اپنی ہی کرنی ہے اللہ اکبر وللہ الحمد عمر نے بھی تو سنانا کلام کہ سنا چکے نے اللہ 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 ماشاءاللہ ماشاءاللہ آج تے جنوں وینا ٹیپا ٹاپی شوکا شاکی بڑے آج تے انج نے جی میں تو میں کی دساں یا اللہ انہاں سارے انو 2-2 3-3 4-4 جگہ تو ولیمے کھوا دے اللہ
اچھی کہو آمین، پھر کہو آمین۔ یا اللہ اپنی رحمت فرما دے، اللہ انہاں تے فضل کر دے، اللہ انہاں نوں مکے تے مدینے لے جا، اللہ کرونا نوں لے جا اسرائیل وال، اچھی کہو اللہ بیڑا غرق کر اسرائیل دا، اللہ فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما، اللہ میرے پاکستان دی حکومت نو استقامت نصیب فرما، اچھی کہو آمین۔ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے، بتاؤ آج تبدیلی اچانک کیسے آئی ہے۔ حقانی صاحب میں معاف کر دیا جے، عمران خان دا اللہ پڑھا کرے، کہہ دو یار آمین۔ اچھا بات دعا کرا نہیں، پھر بھی مسلمان ہے، دعا اینی چکی ہے نا ہاتھ تے کہی دا یا اللہ تو پڑھا کر، ہو سکتا کل وہ ساڈا پڑھا کرے، بدگمانی ٹھیک نہیں، اے قرآن کہندا ہے۔ تے میں گل لگا جے کرن، میں کہنا اللہ دا پڑھا کرے، جنہیں تبدیلی کہہ کے نا سانو بھی تبدیل کر چھڑیا، تبدیلی اسٹیجاں تے ہو رہی ہے، نعت خان شاعر پڑھ رہا تبدیلی آئے گی، تبدیلی کہنے لگ پہ نا، انہوں نے ہوندے نے، مینوں نہیں ہوندے، ویسے عمر محمدی صاحب مینوں نہیں ہوندے، بہرحال گل لگا جے کرن، میں تبدیلی دی آئے گی انشاءاللہ، آئے گی انشاءاللہ، آئے گی، کدھا نہیں اودا ہی آؤ گی، اودا ہی آؤ گی انشاءاللہ چاچا جی، ضرور آئے گی۔ اے ہن علماء نو پتہ لگنا میں کی کیا ہے، تو انہوں نہیں سمجھ ہونی، آئے گی ضرور، تبدیلی آئے گی انشاءاللہ، آئے گی، اور تبدیلی نو کو روک سکدا، روک سکو تو روک لو، هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق۔ لگدا تبدیلی دے راہ شروع ہو گئے نے، پوچھو کیویں؟ کفر اند ہوندا جاندا تے کئی کھل کے کفر دے نال ویلڈ ہوندے جاندے نے، نکھر کے آن گے عالم اسلام والے انشاءاللہ۔ تبدیلی آئے گی، پاکستان زندہ باد، کہو ایک باری پاکستان، پاکستان کا مطلب کیا؟ کوئی جو مرضی کہندا رہے کہ او فلانا الگ ہو جائے، وہ تے اسرائیلی سازشاں نے کہ بلوچستان الگ ہو جائے، پنجاب الگ ہو جائے، کے پی کے وکھرا ہو جائے، گلگت بلتستان وکھرا ہو جائے، انشاءاللہ انج ہوئے گا، اچھی کہو، پھر کہو، پھر اے ٹھکے گا، پھر ٹھکے گا، کہو یار انشاءاللہ۔ مودی دے حمیتی اسرائیل کفر بکھر جائے گا انشاءاللہ، بکھر جائے گا انشاءاللہ، انشاءاللہ۔ تے پھر میں تائیں تے کہہ رہے ہیں واہ عمر، کہو ذرا سبحان اللہ، پھر کہو وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے، بتاؤ آج تبدیلی اچانک کیسے آئی ہے۔ سنی میں نے بہن سے وہ جو لے کر تو کتاب آیا، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا۔ حقانی صاحب میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو، میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو، بڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو، اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا۔ ایتھے ہن او دی کبریائی دا نعرہ وجدا تے میرا خون ود جاندا، نعرہ تکبیر، ہائے ہائے
اللہ اکبر اللہ اکبر کمال مصطفیٰ شان سیدنا عمر فاروق ہاں ہاں جس عمر دے بارے اور اسرائیلی بدماشو بغیر تو ایک بی بی نے کیا سی لکھیا سی ایک میرے نبی دیاں تلواراں دا تذکرہ کیتا سی انہیں تے دوسرا میرے عمر دے بارے آکھیا سی اس یہودن وزیرنی نے آکھیا سی کہ عمر لکھن والے لکھیا کہ ایک عمر ہور آ جاندہ تے پوری دنیا چ بولو پوری دنیا چ شانہ والا عمر جرار آ گیا مدنی دا چمکے مدنی دا منگیا ہویا یار آ گیا شانہ والا عمر جرار آ گیا مدنی دا منگیا ہویا یار آ گیا جس دیا رب دے حبیب تانگا رکھیا راہ دیدہ تکن حضور دیا اکھیاں آہا اوہ دل نو قرار آ گیا دنیا تیرا انتظار کر دیئے میرے محبوب آکھیا آن دے ہوئے آن دے کول ساڑھے آن دے حضرت امام العصر علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ نے کیا سی لوگوں رب کعبہ کی قسم تم سارے پلٹ جاؤ میں اکیلا ہی لڑتا رہوں گا اور اسی اس پاکستان دی سرزمین دی حفاظت کران گے اچھی کہو عظمت صحابہ لئی ناموس رسالت لئی ایک نہیں اللہ دی قسم بچے بھی فدا ہو جان بچیاں دے بیٹے بھی قربان ہو جانے سودا مہنگا انشاءاللہ ایک کر کے رہاں گے ذرا اچھی کہو انشاءاللہ حرمت رسول پر حضرت امام العصر کھڑے نے نعرہ تکبیر اللہ اکبر علامہ صاحب قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں علامہ صاحب رحمہ اللہ کہنے لگے رب کعبہ کی قسم تم سارے پلٹ جاؤ میں اکیلا ہی لڑتا رہوں گا اور اس وقت تک لڑتا رہوں گا جب تک پاکستان کی فضاؤں میں مدینے والے کا پرچم لہرا نہیں جاتا ایمیں نہیں سکھے اور ایمیں نہیں کہہ گئے کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ مومن ہے تو بیٹے دل لڑ انشاءاللہ لڑیں گے بولو انشاءاللہ لڑیں گے اس پاکستان دے دماغ دا مسئلہ ہوئے پیغمبر دے ناموس دا مسئلہ ہوئے اصحاب رسول دا مسئلہ ہوئے قرآن دی عصمت دا مسئلہ ہوئے ہر محاذ سے کھڑے ہوو گے بولو کھڑے ہوو گے پھر بولو کھڑے ہوو گے ہاتھ اٹھا کے وعدہ کرو کھڑے ہوو گے انشاءاللہ دنیا دی کوئی طاقت ساڈا مقابلہ کر سکتی اس عورت نے وزیر نہیں عورت یہودن عورت انہیں کیا سی اگر عمر 10 سال کنے سال 10 سال عمر اور زندہ رہ جاندہ تے پوری دنیا اسلام دا پرچم لہرا رہا ہوں پوری دنیا اسلام دا پرچم لہرا اس واسطے اسی اوما کہو الحمدللہ جنہ دیاں نسبتاں بڑیاں اچھیاں ہیں نسبتاں بڑیاں ہی بول ذرا نسبتاں بڑیاں ہی اچھیاں نے عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا داؤ اے لاڈلا پیارا صحابی کھڑا ہویا میرے آقیرہ طواف کر دیا اس طرح نظر پئیے حجر اسود کی طرف دیکھے آکھے میرے مولا آج میں اعلان کرن لگا میں عقیدے داؤ میرے آقیرہ محبت دا اظہار کیتا اے نہیں آکھے کہ میں اس جگہ تے چلا جاؤں ادھر چلا جاؤں او کھا میں رب دا چھکے رہنا اگے کدی قبران
اگے کدی سجرا اگے انج نہ کریا کر اے بیت اللہ دے اندر جناب لگان والا اس جناب در جناب اے جڑا پتھر جناب سمیٹے آؤ اے جڑا پتھر پوس کیتا پتھر لگایا اینو لگان والا رب دا نبی کائنات دا امام میرے عقیرہ سیما دا بھی حبیب خدا نے اس پتھر کو اس طرح نصب کیتا لگا دیتا بیت اللہ دے کونے تے سجا دیتا گیا میرے عقیرہ حضرت عمر دا انداز آکھیا پتھرانی طرح ہے تو ایک پتھر والی یاقوت میرے عقیرہ میں تے کہا کرنا یاقوت بھی پتھر حجر اسود بھی پتھر میرے عقیرہ انہا پتھرہ تے اپنی ہو قسمتاں لکھن والے ہو قسمتاں ازمان والے ہو اللہ دی ذات نو چھڑ دین والے ہو ایدی تاثیر کرو ایدی تاثیر ٹھنڈی اے حقیق نہیں پانی اے حقیق نہیں پانی اے تھلا اے مندری بڑی قسمت والا ہو او تھلیاں تے مندریاں تے اپنا عقیدہ بنان والے اے کون کھڑا جدے بارے رب دا قرآن پڑھانا فیصلہ زمین تے کیتا تائید اللہ نے آسمانہ تو کیتی ہے فلا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ میرے عقیرہ اسے عمر میں اس جگہ تے کھڑے ہو گیا کیا جدے بارے میں کہا کرنا سونے عمر نو رب شان دیتا تے منگیا خود زبانی سونا لگے تلوار ٹرے آؤ جنہیں حکم رحمانی میرے پاک پیغمبر دا صحابی حضرت عمر تے آکھیا پتھر تیرا نا پتھر تو حجر اسود اور پتھران دی طرح پتھر تو ہے پتھران دی طرح پامسر پتھر ہی لیکن میں تینوں چوم لگاؤ میں تینوں بوسا دین لگاؤ اس واسطے نہیں چوم رہا کہ تو میرے نفع دا مالک اس واسطے نہیں چوم رہا کہ تو میرے نقصان کرے گا اس واسطے نہیں چوم رہا کہ تو میرے فائدہ دے گا اس واسطے نہیں چوم رہا کہ تیرے تو میرے فائدہ ہوئے گا نا بلکہ میں تینوں چوم رہا ہوں میں تینوں بوسے اس وجہ تو دینا ہوں کہ میرے پاک پیغمبر نے چومے آؤ نسبت مصطفیٰ بڑی چیز ہے جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں میرے عقیرہ حضرت عمر میں اس پتھر نے آکھیا کہ تیری عزت تعلیم تو اس وجہ تو کہ تینوں میرے پیغمبر نے چومے آئے میرے نفع نقصان دا مالک نہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا میرے عقیرہ ہو رکھے چل میں گل مکا دیواؤ میرے پاک پیغمبر علیہ السلام دے میرے عقیرہ کھڑے آؤ یہ کیڑی جگہ جنہوں دنیا کہیں دی کہ اے جناب احد دا میدان تے احد پہاڑے میں کہیا ادھر پیار کے ہوں دے ہر مسلمان کہیں دا کہ میرے پیغمبر آکھیا اے ہے پہاڑے پر ایدی عظمت دے کہ مکی مدنی سرکار آکھیا اے ہے پہاڑے پر سانو ادھر پیارے انہوں ساڑے نال پیارے حقانی صاحب جدوں بائی ایر جہاز آج کھڑا ہویا نا جہاز توجہ کریا جی جہاز بھی انہوں ویکھئے تے سیاجے دا آسمانی جائزہ لئیے جدوں آسمانی جائزہ لا کے تصویرہ کھینچیاں نا انج لگدا ہے جی میں احد پہاڑ نہیں رب نے زمین تے پکا لکھے لا الہ الا اللہ محمد الرسول اللہ انج لکھے آئے جی میں انجی لگدا ہے بہرحال گل تے غور کرنا سو حد رسا سرے تے گانڈ میرے نبی دی نسبت ہے ایک واری ایڈوانس کہو سبحان اللہ پھر کہو ذرا اچھی کہو میرے سونے عربی چاندہ رب شان ہے بدھایا میرے سونے عربی چاندہ رب شان ہے بدھایا ختم الرسل دا سہرا سونے دے سر سجایا بڑے آن
نصیباں والی لوگو دائی حلیمہ بڑیا نصیباں والی لوگو دائی حلیمہ جس نو سی ملے لوگو رحمت والا خزینہ جس نے میرے نبی نو ڈاچی تے سی بٹھایا میرے سونے عربی چلدا رب شان ہے بتا توجہ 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 واللیل زلف لوگو والقمر ہے پیشانی واللیل زلف لوگو والقمر ہے پیشانی پلکات جس دا چرچا دنیا دی دیوانی جنہیں سونا سی چاہندا اوے رب بنایا ابراہیم علیہ السلام میرا پتر محمد نیک تے صالح پتر محمد جد الانبیاء نے کیا کیا جد الانبیاء نے کیا کیا 100 ہاتھ رسا سرے تے گانڈ جے میری انشاءاللہ کھلے گی پھر کدی انشاءاللہ اللہ اپنی رحمت نہ سڑے دلان دے اندر جڑیاں گنڈاں گرا وجیاں نے کھول دے اچھی کہو اللہ حسد بغض کینے دیاں گنڈاں کھول دے اللہ جمیں دے اسی امتیاں سانو اومے دا بنا لا اومے دیاں شانہ دے دے اللہ اتھے گل سچی ہے نا ولیکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اے ایمانی صحابہ دا اے ایمان صحابہ دا مسلمانوں میں مرکزی جمعیت اہل حدیث دا ادنا رضاکار چوکیدار خادم توڑا سارے دا نوکر توڑا نوکر توڑے مسلک دی دہلیز دا چوکیداراں پروپیگنڈے اپنی جگہ مخالفتاں حسد شر اپنی جگہ اللہ ہر ایک نو محفوظ فرما لے اللہ ہر ایک دی حفاظت فرمائے اللہ سڈا سارے دا خاتمہ بالایمان فرما دینا اللہ موت ایمان تے دے دینا بھائیو رب دے خلیل نے کیا سونے اپنی امت نو میرا سلام آکی حقانی صاحب اپنی امت نو میرا او بولو امتیو اپنی امت نو میرا سلام آکی کدا سلام آیا ابراہیم علیہ السلام میری تیری اوقات کی ہے صرف ایک کوئی ہے کنتم خیر امت اخرجت للناس رب نے سانو سونے محمد دی امت چو بنا دیتا ہے عظمت بڑی جے فضیلت بڑی جے شان بڑی جے اس واسطے اپنی شان مقام مرتبے نو پہچانو آخر تک چھوٹی جی مثال عرض کرانگا جنگل دے اندر ایک شیر دوڑیا جدو شیر دوڑیا نسیا انہیں انج اگے بڑھ کے وار کرنا چاہیا ریوڑ بکریاں دا اجڑ بکریاں دا انج بھاگ کے انج جدو پیانا انہوں توجہ میری طرف رہے گی بات سمجھ آئے گی انشاءاللہ جدو اگے ودیا انہی نظر پئی اچھل کے کود کے جدو انج پیا سب تو اگے انہیں ایک چیز الویکھیا اور نسل شیر دی رخسار شیر دے دھاڑ شیر دی پنجے کھل بول اور تسی اصلی شیر ہو کھل شیر دی دھاڑیا لیکن ہے میری نسل میرے وچوں میرا تے بکریاں تو بھی اگے کیوں وجہ بکریاں چ دودھ پی بکریاں چ پھر کے او بچہ شیر جوان ضرور ہویا پر بکریاں چ کی بن گیا او بول تو چھڑو انجن جی اج کری ہوندے پتہ نہیں کی گل ہے ریشے دی بیماری لگی جے
आ सिर ते वो लांदा कंबदा जिहड़ा रेशे की बीमारी का मरीज होवे। जरा बोलो हाँ, कौन सी? शेर। ते बकरियां की बन गया? शेरो बोलो की बन गया? बकरी। जदों ने वेख्या उन्हें क्या अच्छा छड़ बकरी, छड़ बकरा, छड़ छतरा, छड़ दुम्बा, इन्हां सारियां नूं चीरदा होया। चीरन तो मुराद ये नहीं कि चीर फाड़ करके खा गया, नहीं, उन्हें किसी नूं कुछ नहीं आखिया। हकानी साहेब सब नूं छोड़ के जा ओनू फड़िया जेड़ा ओदी नस्ल सी, जेड़ा ओदा कुंबा कबीला सी, जा फड़िया। कहंदा भी किधर? पासपोर्ट है ही, शनाख्ती कार्ड है ही। कहंदा पहचान नहीं समझ लगी। पहचान शनाख्ती कार्ड होंदी है, पहचान चेक पोस्ट ते नाके ते की आंदे ने शनाख्ती कार्ड विखावे की पहचान। शनाख्ती कार्ड है ही पता ही नहीं। उन्हें कहा अच्छा नहीं पता? उन्हें कहा एक तेरे मैं लानी है इधरों। उन्हें आख्या नहीं मैनू ना मारी, ये की थी। उन्हें पोली जी ला दी थी। उन्हें कहा मेरे अगे खलोवे ना, वो खलो गया। हुण जो खलोता उन्होंने फिर पोली जी लाई, एक फिर एक पोली जी ठोकी, फिर एक लाई पोली। जो इंज दो तीन लगियां ना मूँह के उत्ते, उन्हें आख्या ये मेरे करन की दिया, इहनूं बीमारी की है कौन? फिर उन्हें वेख्या गौर नाल, उन्हें फिर इंज अख पुट्टी। जो अख पुट्टी उन्हें क्या एदियां अखां ते मेरियां एदियां अखां ते मेरियां, ओ बोलो ते सही, क्या ओदियां गिद्दड़ दियां ओदियां शेर दियां सन? नहीं। उन्हें क्या एदी अख मेरी अख एक के, एदे रुखसार मेरे रुखसार एक ने। बोल जरा, एदे कन मेरे कन, बोल बोल, एदी चाल मेरी चाल, एदा खलोना मेरा खलोना, एदी छाती मेरी छाती। शेर शेर बनया, उन्हें पहचान कराई, तारफ करवाया। इस वास्ते आओ सुल्तान सलाहुद्दीन अय्यूबी ने, सुल्तान टीपू ने, हजरत इमामुल असर अल्लामा एहसान इलाही शहीद ने तेनू दस्सिया सी कि तू शेर है, दलेर है, सहाबा दा नौकर है, तौहीद वाला, अहले सुन्नत, अहले हदीस है। जागते रहना। और मैनू याद ने तारीखी अल्फाज हजरत अल्लामा शहीद ने कहा कि लोगों जब शेर जाग पड़ता है, जाग उठता है, जब शेर जागता है, अपनी कछार से बाहर निकलता है, तो शेर सोया हो तब भी शेर होता है, शेर जब जागता है तब भी शेर होता है। शेरो अल्लाह की कसम तुसी शेर हो, बल्कि शेर नहीं बब्बर शेर हो। अकीदा तौहीद तेरे कुल, रिसालत की दौलत तेरे कुल, कुरआन तेरे कुल, हदीस तेरे कुल, बुखारी मुस्लिम तिरमिज़ी नसाई इब्ने माजा, बल्कि कहा सिद्दीक की सदाकत तेरे कुल, फारूक की अदालत तेरे कुल, उस्मान दा हया तेरे कुल, अली दी सुजात तेरे कुल, हुसैन दा सबर तेरे कुल, मुआविया की सियासत तेरे कुल। जाग उठ खड़ा हो, जमाने को बता दे कि हम जाग उठे हैं, जाग उठे हैं, जमाना तेरे कदमों की चाप का मुंतजिर है। अल्लाह मैनू तेनू जागन दी तौफीक अता फरमाए। और आखिर ते ए बात कहागा, कोई सितारा, कोई सितारा, कोई जुगनू संभाल रखना, मेरे अंधेरों की तुम फिक्र छोड़ो, बस अपने ही घर का ख्याल रखना। अहले हदीसों, शेर ने जगाया, बेदार कीता और दस्या है कि तू बकरी नहीं शेर है। अहले सुन्नत होए, अहले हदीस होए, हदीस की विरासत होए, सुन्नत का जेवर होए, सहाबा दे आमाल अकवाल अफआल होन, वली दी वलायत होए। मैं कहांगा मुहद्दिसीन दा ज़ौज तकवा होए, सब कुछ तेरे कौन होए, फिर भी नुमाना बन के जिंदगी गुजारे। नहीं नहीं, इस तरह नहीं होएगा। बार बार जमाने की घटाओं ने हमें मचाना चाहा, मगर हम चमकते रहे सब में सितारों की तरह। आखिर